کیتا۔ تو اس سلسلے کا تھوڑا جہا حوالہ پڑھ دیا اگے انشاءاللہ پھر مضمون چلنا، کیونکہ دوست بار بار پوچھتے رہتے ہیں، کئیاں دے ساتھی ہے جڑے اس رولے پایا بھی بیٹی ہے کسی چار کوئی نہیں، بہت بڑے شیعہ عالم دی پڑھ دیا تے جن نے کہ فطور پایا نا کہ نہیں جی ایس تو نہیں گل من چاہتی، وہ حل وہ زبانی کر دی۔ میں فصل نصاب پڑھ لگا 77 صفحہ 77 نہیں اگے 79 تنقیح المقال فی علم الرجال علامہ امام کانی قدس سرہ۔ اللہ جزائے خیر دے، بہت سارا ساڈا کام انہیں سوکھا کرتا۔ ورث سید ابو القاسم العلوی الکوفی فی الاستغاثۃ فی بدع ثلاثۃ کلام طویل۔ آندہ سید ابو القاسم علوی کوفی اپنی کتاب استغاثہ فی بدع ثلاثہ نا اصلی علی بن احمد بن موسیٰ، بڑا لمبا کلام کیتا۔ اسرّ فی علی ان زینب التی کانت تحت ابوالعاص ابن ربیع ورقیۃ التی کانت تحت عثمان لیست بنتہ۔ ضد کیتی اس گل تے بڑا زور دیتا کہ زینب جڑی ابوالعاص دے گھر سی تے رقیہ جڑی حضرت عثمان دے گھر سی، اے رسول اللہ دی بیٹیاں نہیں، بر ربیبہ تا ہو، اے حضور دیاں پالتو بچیاں پچھوں آئیاں سی، پچھلا تے آپ نے پڑھیا ولم یات الا بما زامہ برہان۔ عالم شیعہ لکھ رہا جنہیں راویاں تے کتاب لکھ، کوئی دلیل نہیں آندا دے سکیا، کوئی گل نہیں وہ پلے کتوں یہ ثابت ہوں۔ حاصل عدم و تأکل کون رسول صلی اللہ علیہ وسلم قبل بعثت علی دین الجاہلیہ بل کان فی زمن الجاہلیۃ علی دین یرتضی اللہ من غیر دین الجاہلیہ۔ نچوڑ دی گل دا یہی ہے، یہی غلام حسین نجفی لکھدا رہندا، ہور بھی کئی لکھدے بھئی یار منن دی گل نہیں آؤندی بے رسول کریم علیہ السلام نبوت تو پہلا جاہلیت دے طریقے تے ہون، کافراں دے طریقے تے ہون، اے دل نہیں مندا۔ اے سمجھ نہ آنے والی گل ہے کہ پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم اعلان نبوت تو پہلا جاہلیت دے طریقے تے ہون، بلکہ آپ اس دور دے اندر بھی اس دین تے چلدے سی جڑا اللہ نو پسند